الله أكبر بسم الله الرحمن الرحيم طه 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 فرعون دے دربار دے وچ موسیٰ علیہ السلام ونجن لگا جڑے ترن لگا ہے نا تو اللہ پاک نے جلے تکلم کلام کیتا ہے تو اس کے بعد اچھ فرمایا ہے اذهب الى فرعون انه طغى اے تینو اسے نشانیاں تے کمال تے معجزے تائیں دکھائیں کہ تو ونج ایک اٹھے پھٹا بیٹھا یا دے سر حرام چڑھے ہویا ہے فرعون نے ونج کے کئی سدھی ڈنگی آکھیاں پر گل نہیں ہے سر ہی حرام پھٹا تے چڑھ ہویا بوک کے کدا گل نہ پائے ونی اس واسطے ذرا نرم لہجہ رکھیں حرام خورا نال دا ہوندا ہے طریقہ ہوندا ہے گل کرن دا ورنہ جڑے بدماش ہوندے تے اوباش انہاں نو کوئی سدھی گل کرے تے انہاں نو انجے معلوم ہوندا ہے جویں بلدی دے اتے ہتھو تیل پائے گیا بے حیا نال گل کرن دا ہی کوئی چج ہوندا ہے تے طریقہ ہوندا ہے اس واسطے کولا لہو کولن لینا بڑی نرم لہجہ رکھیں بات گرم ہوئے تو لہجہ نرم ہوئے انہیں چاہو کہ گل نہ پائے ونی ہن بھی بعد اوقات جنہیں لوگوں کے سر حرام پھٹا ہوا ہوتا ہے نا انہوں نے گل کرو کئی تو اپنے جی آ جا منہ نہیں دیکھا مولوی کا پہلے اپنا کام کر جانے بڑے نمازی نو تے مسیح تنو تے صوفی نو اللہ اللہ موسیٰ علیہ السلام آکھے اللہ سائیں میری ایک درخواست ہے وہ قبول کرے سو اللہ فرمایا جاندا تا ہاں خدا بندے قدوس دل دیا گھڑیاں تے تھاریاں مجھدا اللہ فرمایا دس کے حاجت ہے او پچھن دی دیر آئی تے مڑ موسیٰ علیہ السلام تا تور نہیں پیا اے وی سائیں ہے تے اے وی ہے تے مڑ اے وی ہے تے اے وی ہے تے اے وی اللہ ہی فرمایا اے وی پوری ہے اے وی پوری جو کچھ ہو تینو ضرورت ساری پوری ہیں نہیں بہرحال اس نصیحت تے عمل کرے کولن لینا ذرا نرم ہاتھ رکھے تھڈیو وساں دا سا سا کے لسا لسا کے نہیں تے پائے وی سی گل تے بیٹھا ہی بدھا تے پیا پھٹا ہی اللہ پاکا ایک میری درخواست اے ہے کہ جی مینو نبوت دیتی ہے نا میرے بھرا جڑا میتھوں ایک سال وڈا ہے نا اس نو اشرے کو فی امری میرا بھائی وال بنا کے توڑ نبوت میری تے اودی سانجی ہوے میں بھی نبی ہوا تے او بھی نبی ہوے اودی وجہ ہے کہ ارسل ہو مایا میرے کٹھے بھیج میرے بھرا موسیٰ نو ہارون نو رد ان یو سد کونی میرے کٹھے میرا بھائی ہارون علیہ السلام جویں مینوں نبوت دیتی ہی ان طرح میرے بھرا نو بھی نبوت بیچا میں بھی رسول تے میرا بھائی بھی رسول تے اے میں کیوں پیا مگدا اس واسطے مگدا پیا تیرے کولوں جو میں وجنا ہے انہاں کتیک دے دربار دے اندر لوت چھٹی ہوئی کدائی میری گل نو ونیا نہ دیوین تھا تھا تے پھا پھا لا دے سن ایک دوے دی گل دوتے انہاں نے واہ واہ کر دیونی ہے توڑے میری کنڈ تے پچھوں توڑے واہ واہ تے شابش کرن والا میرا بھیا تا توڑے ہوئے پیا ظالمہ دے دربار دے اندر وجنا ہے پتا نہیں کہ کرے سن آخر اس دے چمچے تے کرچے بھی بہو ہونن اس دے جھولی چاہ تے خوش آمدی بھی بہو ہونن میری گل نہ سنن وقتی شروع کر دیں جیویں نٹا تے بھنڈا دی عادت ہوندی ہے ایک چھوٹا جیا بکواس کرندا ہے تے پچھو کتیک بھوکان والی بہو ساری ہوندی ہے سن دے رہندے ہو انہاں نوں یادن دے جلسہ اوناں دا او دا نام ہی جلسہ رکھیا ہے لوگاں
داد فجاونے ہوئے تاں جلسہ، کنجر بلاونے ہوئے تاں جلسہ، وگتیون پھنڈ تے نٹ تے ڈوم تے کٹھے کرنے ہوئے تاں جلسہ، تے جو قرآن دا واد ہوئے تاں جلسہ۔ اللہ اللہ، ہولو ہولو کنجر تے ڈوم رل کے سٹیج ملی آنے رسول پاک علی، اتھے نہ نشان باقی نہ چھڑے سے۔ انہاں اٹھے حال دہائی پاونی اے میرا اللہ، اس واسطے توڑے ایک جنا تا واہ واہ کرن والا میری کنڈ دے اتے کھلا ہوئے، میں گل کیتی رکھساں تے پچھوں آکھ سی شابس بھائی شابس وڈا سچا ہے توں شابس شابس، توڑے میری کنڈ تے تھاپڑا دیون والا تا میرا بھرا چ مقرر کر، ایک تا میری درخواست ہے یا اللہ پاک فرمائندا ہے جگ جگ جینے میرا پیغمبر، جے تو آکھے تے نبوت دی لوڑ دے واسطے تینو جتنے دی ضرورت ہے میں اتنے بھیج دینا، اللہ پاک تریا کل کہے تے وسا کوئی نہیں ہوندا، ردان یو صد کو نہیں مینوں اپنا پھرا چاہیدا ہے، توڑے تلے ہے پھتے ہوندے ودے رسائے تا میرا تاون تاو نہ چھڑے سی، پر آیا بندہ متا کوئی اس نو ایہو جیا تروڑا لگ ونجے جھپیڑا لگ ونجے تے راہ چ چھوڑ کے ہٹ آوے، مینوں اپنا پھرا چاہیدا ہے جڑا مردا مرتا ونجے توڑے میدان چھوڑ کے، میں موسیٰ دی تائید گلو نہ پچھا تے۔ اللہ مینوں صدیق دے تے دے صدیق میرا پھرا، منگ کے لیا، بڑی اچھی قسمت آئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، جو آپ جتنا اوکھا ہویا اللہ دا پیغمبر صدیق خدا تو منگیا، آپ پہ اللہ پاک فرمایا جو اے تیرے واسطے صدیق چنیا سے، موسیٰ علیہ السلام منگ کے لیا مگر محمد کریم دے دل چ اتنی بہادری تے جرات ہے، حالانکہ بہت بڑا جری تے بہادر ہاں اللہ دا پیغمبر موسیٰ کلیم اللہ، پر تاوی لوڑ پائے گئی محسوس کیتا تے منگیا، محمد الرسول اللہ نے اپنی زبانوں نہیں منگیا، اللہ پاک نے تجویز کر دیتا ہے کہ موسیٰ منگ کے صدیق لیا تے پھرا منگیا ہس، تینوں میں بغیر منگے دے دیندا پیاں تے ای ہو جا دیندا پیاں جو قیامت توڑی ہو جا صدیق وت کوئی نہ۔ موسیٰ علیہ السلام ادے اللہ سیاں ایک ہور درخواست کہڑی آئی، بڑیا مدت دی گل میرا اللہ، میں ایک دیہڑے مصر دے اندر آ رہا ہم، اتھاں دو بندے بھڑ دے پین، ایک میری قوم دا تے ایک فرعون دی قوم دا، اتفاقی چھڑاون لگا میں، اگو اس تھوڑیاں گئیاں جھئیاں لئیاں ڈنڈیاں کٹیاں تے چمبوٹھی پائی کھلوتا، میں انجے ہاتھ دے نال چھڑاون دے ارادے تے تھوڑی جئی کھو تروڑ کی تیے تے او اگو ڈنڈیاں کڈھن لگ گیا، رکھی امو ایک بسم اللہ پڑھ کے، فاوا کا زہو موسا فکا علی، میں یا ایہو جئی گھمک ٹکائیے جو دوئی اُلارن دی ضرورت وی کائی نائی آئی، میں اس دی پھکی کڈ سٹی آئی اٹھائی ختم تھی گیا، اس دے بعد نہ منصوبہ بنایا میرے خلاف، میں او شہر چھوڑ کے بھج گیا، وت اج آیا تے اے گلاں پیاں ہوندیاں، انی اخا مینوں وڈا ڈر پیا لگدا ای اللہ پاکا، جے میں انہاں دے دربار وچ ونجا اوہ کاغذ پرانے دبے ہوئے متا کٹ کے میرے اتے کیس کھڑا کر دیوین، تے اتھے ول اساڈیاں تاں شہادتاں ہی گھنن والا کوئی نہیں، اے میرے رب قدوس ایدا کوئی تدارک تو کر، جے میں کلا جنا وجنا ہے لوٹ جے پائے گئی تے ولڑ گئی تے میں کدائی بھجن دئی نہ رہا سا، اللہ پاک فرمایا ہے اننی معکما اننی معکما اسماؤ و ارا،
کوئی فکر نہ کر تو تر جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی تیرا ترنا کم ہے تسا تر دے ونیو دو تسا ہونا ہے تے تریا میں تواڈے نال سا اننی ما کو ما آسماں وارا میں تواڈے کٹھے ہاں میں گلاں وی سندا رہاں تے انہاں دے تیور وی زدارا ساں جیڑا اگا ہتھ کرن لگا اس دے چوندے کولو پھڑ کے جے میں جھرکا نہ دیواں تا موسیٰ دا خدا وی نہیں ون تر پین ترن لگن تے ول پچھوں سد کے اللہ پاک وتا دے ونیو اللہ رکھوالا تہاڈا اننی ما کو ما ونیو اللہ رکھوالا ہوئے تہاڈا پر ایک گل دل چ رکھیا ہے بہ درا فذهب فذهب انت واخوك بآياتي ولا تنيا في ذكري ون تو بھی او موسیٰ ون تو بھی ون تیرا پھرا بھی ہارون تیرے نال ونے ون کے جڑا کچھ میں نصیحت کیتی ہے او دے مطابق عمل کریا ہے تے اے جڑا سوٹا تھچ لئی وینا ہے سپ بنا دتم تینو جڑا ہاتھ تینو چمکیلا بنا کے دتا ہے میں او میرا پیغمبر متا اتھے ون کے ضرورت پوی تے انے وگا دے میں او میرا پیغمبر کچھ نہ تھی سیا کچھ نہ تھی سیا کچھ نہ تھی سیا ایک شرط یاد کدائی لوڑ پے ونی کہ دشمن دا سر کٹنا ہووی کہ کالے ملبوس موزی دا کدائی پنجرا کڑکاونا ہووی کدائی کہ محل نو ہلاونا ہووی کدائی کہ قلعے نو فتح کرنا ہووی تا میں خدا تینو نصیحت کہ کرنا لا تنیا فی ذکری جتھے لوڑ پے ونی مت سمجھے جو ایک واری اللہ پاک نے مینوں سپ بنا کے دتا چا ہن جڑے لوڑ پے گئی میں سوٹا سٹیندا ویسا تے سپ بندا ویسی کوئی نہ کوئی نہ جتھے لوڑ پئی او میرا پاک پیغمبر اتھے کے کرے لا تنیا فی ذکری پہلے مینوں منت کر لوے میری منظوری دے بعد تاں کم کرنا شروع کرے مینو صدیق دے تے دے اپنا تاج لہا کے تڈے سر تے پوا دے سا مطلب کہ شاہی دیونا منظور ہے اپنی تاج نو ونڈ چھوڑنا منظور ہے پر مینو اس بلا اے جڑی بلا دوٹھیندی پئی ہے بے حیا نو اللہ پاک دا دائی بلا تے فتنہ معلوم ہوندا اے تے اللہ پاک اس واسطے بھیجیندا پیا اے جو او بلا بنی بیٹھی اے ون کے سمجھائے مت بے حیائی چھوڑ کے تے اس پاسے آ ونے میرے نال تنیاں دیاں تعلق گڈھ لوین موسیٰ علیہ السلام دیکھ رہے انہاں دی ترتیب نو پہلے دعائیں کرن والے پچھوں لڑنا لے تے پہلے مورچے تے آکے پل بناوانا لے اور اپنے اپنے طور دے تے اقتدار دی کرسیاں دی حوث دے اندر بیٹھا ہے فیران تے دے چمچے مخلوق حیران ہے ادھے دے دھیے تا کالی لات تے گھٹ چڑی ہوئی سوجا دی معلوم ہوں دیئے یہ مخلوق ادھے دے دن تب دو جڑے کھلے تن او اس دے مو در وید ہے تے اس دے مو در وید ہے نیمانی حالت بنا کے کھلن دل تی جڑیاں وہدیاں پہین سو وہدیاں پہین تقویٰ کی تی کھلو تن تا اوہ جڑا تورات دے اندر اے بھی عبارت موجود ہے جو اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو آکھیا وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ اپنے ہاں دا آسرا اپنے دل دا بھروسہ اے اس ذات تے رکھے جے دے اُتے کئی کمزوری کدائی نہیں آندی موسیٰ علیہ السلام تے او دا بھرا اپنے دل دے اندر رہے کر رہے ان سوچ بچار کر رہے ان انہاں دی شوکت تے طاقت دروے دن ادھو منہ پھیر لیندن وقت اپنے دل دل دے اندر
ساری کائنات ادا ہی معلوم ہوندی ہے آپ موسیٰ ہارون علیہ السلام دے ویدے تے ہارون موسیٰ علیہ السلام دے ویدے ایک دوے نوں تسلیاں دین دین اپنے دل دے اندر اپنے خدا دے اگے نیاز مندی نال کھلوتن تا جو دعا نیں وڈے وڈے گبر تے آکھیا دن ال کے سٹ موسیٰ جڑا کچھ کرنا ہی کر وکھا تے کرتا وکھا موسیٰ علیہ السلام دا بل انتم تسا پہلو سٹو میں کوئی نہیں پہل کریندا کیوں اس واسطے اللہ اللہ میری طرف پہل نہ ہوئے میں تا دلائل نال بات کرنا آیا کرتب وکھاون تا میں کوئی نہیں آیا جے تسا کرتب وکھاون تا تسا پہل کرو وقت سا سوچے سائیں جے جواب آ سگیا تا کرے سوں جتنا چہرے چو سٹن لگن اتنے چہرے چو ادو منتا شروع ہو گئی خدا بندے قدو جو فرمایا ایسو حب ان تبا خوکا بے آیاتی ولا تنیا فی ذکری یہ لوڑ پہ بنیو موسیٰ تا پہلے میرے سامنے ججڑیاں تے منتا شروع کر دے وے جڑا اوکھا مرحلہ بھی آندا گیا میں قلعے فتح کر دے سا انہاں جڑے ویلے سٹے اپنیاں سوٹیاں سٹیاں اپنے جڑے بند کے بنائی کھڑے آن سٹے تا پتہ لگا جو سارے دا سارا جنگل دا جنگل سپا دے نال بھری گیا یو خیل الی خیال چنیاں دا جو کل ناگ ہی ناگ موجود سارے دے سارے جنگل دے اندر تسا ناگ دوڑ دے پین کوئی کدائی بھجدہ ویندہ ہے کوئی کدائی بھجدہ پہ ہے کوئی موسیٰ علیہ السلام در چھٹا آندہ ہے کوئی ہارون علیہ السلام در کوئی کدائی بھگت در مچ گئی اومیاں بہت بڑا شور برپا ہو گیا وا وا ہون پہ گئی تھا تھا ہون پہ گئی کھا کھا ہون پہ گئی کانڈ تے تھاپرے پھری ہون پہ گئے وا بھائی وا بھائی وا میرے دھولر نے بچا لیا ہی نے میری طاقت دی حفاظت کر لئی نے میرے مقام دی لاج رکھ لئی نے میں اتنے وفاداریاں تہاڈے نال کرنیاں پوریاں استواریاں کرنیاں حکومت وچوں حصہ دیونا ہے فلاں کرنا ہے فلاں کرنا ہے اوہی دے شور بچائی کھلن تے او دو جنن اپنے اللہ پاک نو وچ پیا دین اللہ سائیں جے توں رحمت دا پھیرا نہ مارے تا کچھ نہیں ہوں بچدا اللہ پاک فرماندا ہے الکہ یا موسیٰ سٹ موسیٰ کیوں انتظار کھلائے موسیٰ علیہ السلام سٹیندا ہے وہ بھی ویکھ کھلیاں جادوگر جڑے 12,000 کھلن نیڑے نیڑے جو کھلیاں وہ ویکھن جو ایک واری موسیٰ علیہ السلام دے متھے تے پسینہ آیا ہے ایک واری مرجھا گیا ہے جویں بوٹے تے درخت دے نال کلی جے کر کھو لئی وے تو دے پلے باقی کائی نلی نہیں رہ ویندی انے طرح اس موسیٰ علیہ السلام دے چہرے دے اوتے ایہو جی مرجھاٹ آئی ہے ایہو جیا گھملاٹ آیا ہے جو معلوم ہوندا ہے کہ تے ہنیا ڈھاندا ہے تے ختم ہوندا ہے موسیٰ علیہ السلام بھی گھملاٹ ہیں حضرت ہارون علیہ السلام بھی مرجھائے ہوئے ہیں انہاں دچھا جادوگراں نے جو ویکھیا انہاں دے متھے تے چہرے دے اوتے بڑی گھبراہٹ آ گئی ہے بڑا پسینہ شروع ہو گیا ہے اللہ پاکی فرمائی دائے او جسا فی نفسی خیفتا موسیٰ گل سچی ہے میرا موسیٰ پیغمبر دلوں کے ڈر گیا جو اللہ جانے کے نتیجہ نکل دائے اج میرا نمبر اتے آونا ہے یا تلے آونا ہے اللہ پاک جو اپنی مرضی دا مالک ہویا اسنو کوئی تا نہیں جڑا روب نہ لکھوا سگے جے نہ کرے تا کوئی نہیں جڑا روس کے بھی کھا سگے جے کر ساڑے پلے کچھ نہ پائے تے روا دے وے کوئی نہیں جڑا اس نوں ٹھلیاں پا سکے اس واسطے دل وچ ڈر پیدا ہویا نتیجے دا پتہ کوئی نہیں جو کے نکلن لالا ہے اس واسطے منت کیتی اپنے خدا دے اگے انہاں جادوگر نے دتھا کہ متھے دتے پسینہ آیا ہے وجود وچ کمبڑی آئی ہے ساری کائنات جڑی وجود دی ہے ساری ڈھیلی ڈھیلی تھی گئی ہے اللہ پاک نے حکم دتا الکہ ات میرا موسیٰ لا تخف انکا انت الاعلیٰ سٹ میرا پیغمبر جی اگے ہوں تیری تیری کنڈ نیچے لگن دتی تا اے خیال وی دل چوں کڈ چھوڑ اج وی نمبر ہونا ہے تے موسیٰ علیہ السلام دا نمبر ہونا ہے سٹ سوٹا
فلما فیضا القا جڑے ویلے سٹیا موسیٰ علیہ السلام نے سوٹا فیضا گیا تلقف یا سوٹا سٹیا ڈھیر لگا ہے زمین تے وندیا توڑی تا دنیا دٹھا ہے جو سوٹا پیا ڈھاندا ہے موسیٰ علیہ السلام دے ہتھ وچوں مگر جڑے ویلے زمین تے پہنچیا ہے ایزا ہے یا حیات تسعا صوبان مبین یا انہیں دتھے تا پتا لگ گئے جو انہیں ہڑپ دی آواز آئیے پیچھے تو سا چکی اس تا دتھے ساری کائنات تا سارا جنگل نانگا کو نورنا رٹ سارے دا سارا گھت بھر کے پتا نہیں ناشتا بھی اس دا ہویا کہ کوئی نہ ہویا جڑے ویلے سار دسرا جنگل پچھا کیچ تھی گیا ادیا دیکھے نو پھر آنے اور پتہ نہیں کدے گئے کائی نانگڑی بچ دی ہے کہ سارے نو دھر چایا سے اللہ اللہ گھوٹ بھرے اس انہیں نکل گیا ہے اللہ فرمایا ہر فضل ہے فائدہ ہے یا آسا یہ ہاتھ لایا موسیٰ علیہ السلام نے کہا تھے چھ مر سوٹے دا سوٹا مار کا کھلے آنے دے دیو بارہ ہزار جادوگر اور ایمان کے شروع ہوندہ انہیں خدا نال ویدے کھلن اول کل سہرت ساجدین اول کی سہرت سجدہ ساجدین جڑے بارہ ہزار دے بارہ ہزار وہ دیکھ لیتے نہیں جو ایک طریقے کار موسیٰ علیہ السلام پہ اختیار کریں دے جو لے کے متھے پہ پسینہ بھی آگیا ہے وجود تے کپ کپ ہی نہیں تاری تھی گئی کہ وال بھرا بھی اس دا انہیں طرح بھیا مغموم رہا ہے اچھا چیت انہ دے متھے دو تے خوشی دے پھول کھڑ پہن او کلیاں بہار دے رنگ تڑا کے لائے آئین اگے وجود تے پسینہ گھملا تے اگے ملوم ہوندہ بوٹا سک گیا ہے جن دی کلیوں کھلنی آئی تے اچھا چیت ملوم ہوندہ ہے بہار دیاں کلیاں موسیٰ دے چہر دے تے دے پہن لالا زار انوار الہی دے پرتاؤ دیاں چادر آگئین جیلے بہار بہار چہرہ دکھا ہے موسیٰ دا تے دے بھرا دا اس لے لے ان کی سہرت ساجدین سارے دے سارے بارہ ہزار دی تعداد وچ جادوگر سجدے دے اندر جائے پئے سجدے دے اندر جائے کے پیا دن تے کیا دے پئے سبحان ربی العالی آنکھے تکیا کیا آمنا بے رب موسیٰ وارون آمنا بے رب ہارون و موسیٰ آمنا بے رب موسیٰ وارون سجدت پیادن آمنا بے کیا کہنے آنکھوں نے لفظ وہ بے رب ایمان حالانکہ اگو تا کھلوتا موسیٰ علیہ السلام اگو تا کھلوتا ہارون علیہ السلام ڈاٹھے تا او دو بھرا ہو گئے تے ایمان اللہ نال کیوں لڑائی تا دو بھرا نال دو دبے بھی کشتی جڑے لے ہوں دیئے ایک دی کند لگ گئیے اتے سینے دے چڑھ بیٹھایا دے کشتی من تتا لاسا کمال تا ہے کہ دنیا دا دستور تا ہے کہ جڑے کشتی پہ لڑ دے انہیں کیوں جڑے دی کند لگ گئیے اور دوے نو من لگے میں ہاری من گیا تے تو ڈا ان کشتی تے لڑائی تا جادو گھران تے موسیٰ علیہ السلام دے درمیان تھی بھی پئیے مگر جڑے لے ہاری منی نے کند لگ گئی نے کشتی منی نے تکے دینا دی منی نے آمنا بے رب موسیٰ وارون اسا ایمان لیندا موسیٰ تے ہارون دے رب نال کہیں دے نال ہے نا موسیٰ دی گل نہیں کیتی ہارون دی گل نہیں کیتی کیوں جو پتہ لگ گیا ہے موسیٰ اپنی نہیں کھلا دا ہارون اپنی نہیں کھلا دا ایتا کہے پرائے دی کھلے کریں دن نہ موسیٰ دے گھر دیے نہ ہارون دے گھر دیے ایک گل جڑی لائے کے سمجھانے نہ آیا ہے اللہ نال ایمان لے آمن دیے اسا اللہ دیے جائیں انہ دعانوں بھیجے آئے تو یقین ہو گیا اے جادوگر نہیں جے
جادوگر ہوندا تا پٹولیاں مریندا کلابازیاں کھاندا خربازیاں کھاندا چٹکیاں مریندا تے جمبوریاں نو چھڈیندا فلانے نو کریندا پر معلوم ہوندا جڑے ویلے ساڈے سارے جادو دے کرتب دے نال پورے دا پورا جنگل جڑے ویلے سپنیاں تے نانگاں دا بھری گیا ہے اس ویلے دے متھے تے پسینہ آ گیا ہے معلوم ہوندا جے جادوگر ہوندا تا انج نہ ہوندا جادوگر توڑے میاں جٹھا تے مویا وی پیا ہوے اپنی کنڈ نہیں لگن دیندا ہاری نہیں منیندا معلوم ہوندا اے تی بدی تے چھٹی دا مالک کوئی ہور جے توڑی ادو تار نہیں ہلی او توڑی بہار وی چہرے تے نہیں آئی اس وقت یاد آمن رب موسا ہارون موسا تے ہارون دے رب نال ایمان لیا دے ہن کیویں ایمان آ گیا ہے ساڈا دل پک گیا ہے کہ میاں ساڈی بتی چھٹی دا مالک وی کون ساڈی ہر دکھ سکھ دی حالت دا ذمہ وار کون ساڈی ہر حالت نو ویکھن والا کون تے سجدے وی پے کریندے ہیں اللہ اللہ معلوم ہویا جہلے اللہ پاک دے نال ایمان آندا ہے بندہ سجدے دے اندر فتور نہیں کریندا اس واسطے ایمان دے اقرار دے بعد فوراً سجدہ پے کریندے اشارہ اے پیا ہوندا ہے تعلیم تے سبق اے پیا ہوندا ہے کہ ایماندار کولو سجدہ کدے چھٹ نہیں سکدا ایماندار کولو اج دے ایماندار ٹھہرے کدا سجدا نیڑے نہیں ڈکتا اور کرار بھلا کہڑے ہوں اللہ اللہ ان کے یہ سہارا تو ساجدین ہن جادوگر دل جو ایمان آیا اپنے خدا نال تصدیق کیتی ہے پیغمبر دے دعوے دی فورن سجدے چ ٹھہ پین گویا ایمان بغیر عمل دے کچھ نہیں فائدہ دیندا ایمان دل چا مگر سجدہ کر کے عمل نال ثابت کیتا انہیں کہ ایمان دل چوے تا خدا بندے قدوس دے دربار چ اسلام دی کمی بندہ نہیں کر سکدا سجدہ کرنا اسلام ہاں زبان تے دل دی تصدیق کرنی ایمان ہاں ایمان آ گیا تے نال سجدہ بھی چلا اس واسطے مکمل قانون ہے کہ ایمان دے لیاون دے بعد بندے دے وجود تے اسلام دی علامت ضرور آتی ہے اج کل دا ایمان تو ہویا بہت تھاریاں تھاریاں ہویا کدا یاریاں والے پیر دے کچھ ہاں پیا ہویا کدا دل دل تے قاضی دے تے ہاں کچھ جمیا کھلویا کدا یاری والے پیر صاحب اوراں دے ناں دتے جے اک یاری چک گئی تے پھٹری پئی کمبدی جے مر گیا سے ساڈی خیر کائی نہیں زندگی میں پھر ملے گی